دیکھو کون آیا محمد عربی کا دین آیا، دیکھو دیکھو کون آیا محمد عربی کا دین آیا، عزت لایا عظمت لایا امن سکون محبت لایا، دیکھو دیکھو کون آیا محمد عربی کا دین آیا، دیکھو دیکھو داری دے پٹھے دفاع کرنا، شباز دفاع کرنا، اور یوم دفاع تے ساڑھے جائے فقیرہ نو بلاؤ۔ توجہ میری ایک تقریر اتھے ہو جاوے اور فوجیاں دے سینے تے ایڈے ایڈے نا، اور زرداری دے پٹھے نو ویکھ کے انہاں کشمیر فتح نہیں کرنا، کیوں جی؟ ہاں جی، فوجیاں دے دل دے اندر جڑی نفرت کفر دے خلاف پیدا ہونی او شباز شریف نو ویکھ کے تے نہیں نہ ہونی جڑے مرزائیاں نو بیٹھ برا کہندا جی، تے نچن ٹپن والے نو ویکھ کے تے نہیں نہ ہونی۔ فوجیاں دے سینے اور اتنے چاڑے ادو ہونے جدوں مولی خادم نو ویکھنے کرو۔ میں اتنے جہاد دی آیتاں پڑھاں گا تے فوجیاں دے دل اور گرم ہون گے۔ میں اتنے حدیث پڑھ دیا گا نا بھائی ایک رات جڑا اور سرحدوں تے پہرا دین دی کتنی وڈی فضیلت، میں اتنے دساں گا نا حضور نے فرمایا ساریاں اکھاں رو پین گیاں تین نہیں رون گیاں، انہاں وچ ایک اکھ ہووے جنہیں سرحدوں تے پہرا دیندیاں رات گزاری ستی کوئی نہیں، اور میں اتنے بیان کراں گا۔ اور بلاول تو کی پتہ ہے جڑا جناب مورتیاں تے جا کے چڑھدا، شبازے نو کی پتہ ہے جنوں انہاں آتا ہے نا بھی پڑھنی نہیں آئی۔ میں اتنے دساں گا اسلام وچ مجاہد دی کتنی وڈی فضیلت ہے، کیوں جی؟ میں اتنے دساں گا کہ گھوڑے دی گردن تے حضور نے ہاتھ پھیریا تے گھوڑے نو کی فرمایا، میں اتنے دساں گا وَأَعِدُّوا لَهُم مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ کہ حضور نے قرآن نے کہا گھوڑے تیار کرو، قوت تیار کرو، تے حضور نے خود، میں دساں گا نا حضور نے خود اس لفظ قوت دی کی جدا تفسیر قرآن دی بیان کی تھی۔ حضور ممبر تے بیٹھ کے تقریر فرماندے آواز فرماندے جان دے قوت جڑی اسلام نے بیان کی ہے کیڑی ہے؟ صحابہ کہ جی سانو تے نہیں پتا، فرمایا ان القوت رمیو، فرمایا جانتے ہو یہ جو قوت قرآن نے کہا اسے پھینکنے والے ہتھیار تیار کرو۔ ہاں میں کہاں گا نا حطب لے آؤ میدان ہے، شاہین بھی لے آؤ، عبدالی بھی لے آؤ، غوری بھی لے آؤ، کیوں جی؟ جیڑا مورتیاں تے جا کے انج دودھ کردا انہوں کی پتہ ہے کہ شاہین کیڑے ہاتھ نہ چلائے۔